السلام علیکم ناظرین، میں قاضی حسنین ارائیں، ابھرتا پنجاب چینل دی سکرین تے کیمرہ مین محمد فاروق اشرف ارائیں دے نال۔ ناظرین، اسیں اج اڈا غازی آباد دے مشہور مقامات دی تہانوں سیر کرواؤن جا رہے ہاں۔ اج غازی آباد دے مضافات دی اور ایہدے مشہور ترین مقامات دی تہانوں سیر کراؤن جا رہے ہاں۔ ساڈے نال ویڈیو نوں آخر تک دیکھنا وا۔ ناظرین، اڈا غازی آباد دے فضائی مناظر چورستے دے۔ ناظرین، بورے والا توں چیچہ وطنی جاندیاں ہویاں سٹی ہاؤس غازی آباد، راجہ پٹرول پمپ توں اڈا غازی آباد تک تسیں روڈ دے ارد گرد مضافات دے مناظر دیکھ سکدے ہو۔ ناظرین، ایہہ ہے 2111L والا روڈ، ایہہ جیہڑا سٹاپ ہے۔ جی ناظرین، تے ایہہ ہے 2111L دے بالکل مد مقابل the education school. مدرسہ جامعہ اقرا بیت القرآن، مسجد اقصیٰ، غازی آباد دا معروف مدرسہ۔ ناظرین، بیکری دی گل کیتی جاوے اڈا غازی آباد دے اندر تے مدینہ سویٹ بیکر نوں بھل جائیے تے ہو نہیں سکدا۔ جی ہاں ناظرین، ایہہ تھانہ روڈ، یعنی کہ اڈا غازی آباد چورستے توں جدوں تسیں جاندے ہو حکام والا بنگلہ یا پنجاب والے پل ول نوں، یعنی کہ مغرب والی سائیڈ نوں، جیہنوں تھانہ روڈ وی کہیا جاندا۔ ماشاءاللہ خوبصورت ٹینکی تے خوبصورت مناظر نیں تھانہ غازی آباد دے، ماشاءاللہ۔ تے ناظرین، ایہہ ہے بنی تھانہ غازی آباد دی حدود دی، تھانہ غازی آباد دی نئی عمارت، بہت ہی خوبصورت، بہت ہی وسیع اور کشادہ۔ ایہہ آ گیا پریس کلب غازی آباد دا جی۔ پیارے ناظرین، ایہہ آ گیا وا ترکھنی روڈ، یا ایہنوں تسیں 20 والا روڈ وی کہہ سکدے ہو، یعنی کہ اڈا غازی آباد چورستے چ کھڑے ہو کے تسیں مشرق والی سائیڈ نوں دیکھو گے، ایہہ روڈ جا رہیا جیہنوں 20 والا روڈ یا ترکھنی روڈ وی کہیا جاندا ہے۔ انجوائے کرو تے ویڈیو نوں ناظرین لائک ضرور کر دیو، بڑی محنت ہوندی آ ویڈیو بناؤن لگیاں۔ ناظرین، اگر غازی آباد دی سیر دی گل کیتی جاوے اور ڈاکٹر فارمیسی نہ دکھائی جاوے تے غازی آباد دی سیر مکمل نہیں ہوندی۔ جی ہاں، 20 والے روڈ تے ڈاکٹر فارمیسی میرے استاد محترم ماسٹر شاہد اقبال صاحب اور اوہناں دے بھائی دی بنائی ہوئی ہے اور ایہہ غازی آباد اڈے دی سب توں وڈی فارمیسی ہے، جیہڑی کہ کمپیوٹرائزڈ فارمیسی جیہنوں کہیا جا سکدا ہے، جیہڑی وڈے شہراں دے وچ وی ہوندی آ کہ تسی ایتھے رش وچ تہانوں نہیں لگنا پئے گا۔ تسی اپنا میڈیسن دا نام دسنا، کمپیوٹر تے کلک ہونا، فوری تہانوں دوائی مل جانی ہے۔ اور ناظرین، اس ڈاکٹر فارمیسی دا اسی تہانوں اندروں وی وزٹ کروا رہے ہاں۔ صاف شفاف خوبصورت ماحول، 20 والے روڈ تے، 20 والے روڈ تے ڈاکٹر فارمیسی تسی ضرور وزٹ کرو۔ انشاءاللہ تسی اس ویڈیو توں بعد وزٹ کرو گے اور سانوں دعاواں دیو گے۔ جی ہاں، ڈاکٹر فارمیسی میرے استاد محترم ماسٹر شاہد اقبال صاحب دی اور اوہناں دے بھائی ہوناں دی آ۔ ہر چیز، ہر طرح دی میڈیسن تہانوں ایتھوں ملے گی، تہانوں مایوس ہو کے شہر نہیں جانا پئے گا۔ اور ہاں ناظرین، تہانوں دسدا چلاں کہ اگر تسی اڈا غازی آباد دی سیر کر رہے ہو تے غوثیہ کلچا والے نان شاپ والیاں نوں نہیں بھلنا تسی۔ بہت ہی مزیدار آلو والے نان، ہر طرح دے ایہناں کول روغنی نان مل سکدے، لیکن ایہناں دے مشہور ترین ناشتے والے آلو والے نان نیں۔ ناظرین، وزٹ کرو تے انجوائے کرو۔ ایہہ وی 20 والے روڈ تے اڈا غازی آباد دے اندر ایہہ پائے جاندے نیں، غوثیہ کلچا شاپ۔ ناظرین، بودی گجر موبائل سینٹر لازمی تشریف لیاوو۔ ایتھے نئے اور پرانے موبائلاں دی خرید و فروخت دا ایہہ مرکز ہے اڈا غازی آباد دے اندر۔ اڈا غازی آباد دی مشہور دکاناں دا ذکر کیتا جاوے تے ناگی والیاں نوں نہ یاد کیتا جاوے تے ناگی والیاں دے نال زیادتی ہے۔ اک نہیں، دو نہیں، تن نہیں، چار چار دکاناں نیں ماشاءاللہ ایہناں دیاں۔ جی ہاں ناظرین، فوٹو سٹیٹ والی، کمپیوٹر والی، موبائلاں والی اور موبائل اور کمپیوٹر ایکسیسریز والی۔ ایہناں دی مشہور ترین دکاناں نیں۔ ناگی کمپیوٹر والیاں دے نام توں ایہہ مشہور نیں۔ اڈا غازی آباد دے مشہور ترین دکاندار ناگی کمپیوٹر والے۔ عثمان کریانہ سٹور، مدینہ بیکری دے بالکل نال ہی، جناب ربڑی دودھ والا بھائی، بڑا مشہور، بہت مزیدار۔ میں تے جدوں وی غازی آباد آواں، ایہناں دا دودھ ضرور انجوائے کردا۔ اوہناں دے نال ہی بالکل سبزی فروش والے، فریش، تازہ، علاقائی سبزی لے کے ایتھے سیل کردے نیں، ویچدے نیں۔ ماشاءاللہ خوبصورت مناظر۔ جی ہاں ناظرین، نوید ہیئر سیلون، میرے بہت ہی پیارے دوست، غازی آباد انٹرنیشنل ٹریول ایجنسی، اوہناں دے نال ملاقات کیتی، گپ شپ کیتی، اوہناں نوں اپنے چینل دے بارے، اپنی ویڈیو دے بارے گلاں باتاں کیتیاں تے حال احوال دریافت کیتے۔ ناظرین، ہن اسی تہانوں دکھا رہے ہاں اڈا غازی آباد چورستے توں چیچہ وطنی نوں جاندیاں ہویاں علی ٹاؤن غازی آباد تک۔ جی ہاں ناظرین، باسط آٹو سپیئر پارٹس، مشہور ترین غازی آباد دی دکان۔ اور ناظرین، الحسن کمیونیکیشن، بہت مشہور ترین دکان غازی آباد دی۔ اڈا غازی آباد، ابیرا موٹرز، چوہدری محمد افضل جٹ صاحب دی اس ابیرا موٹرز تے آؤ تے ہر طرح دی گڈی پاؤ۔ اڈا غازی آباد دی اک ہی مشہور ترین 007 پیزا والی دکان، HBL bank دے بالکل مد مقابل سامنے۔ جی ہاں، ووکیشنل ٹریننگ انسٹی ٹیوٹ۔ ایہدے نال ہی ناظرین، غلہ منڈی غازی آباد۔ خوشحال کسان تے خوشحال پاکستان۔ واہ، کمال۔ رفیق سویٹس بیکرز، علی ٹاؤن غازی آباد دے مضافات چ۔ نیشنل ایجوکیشن سکول علی ٹاؤن دا اختتام ہویا، غازی آباد دا اختتام ہویا۔ ناظرین، ہن اسی موٹر سائیکل موڑ لیا اور سرداراں دا ڈیرہ، شریف ڈوگر دا ڈیرہ۔ مشہور کباڑیے جنہاں کول پلاسٹک، مٹی، ہر طرح دے برتن دی خرید و فروخت کیتی جاندی اور سیل کیتی جاندی۔ غازی آباد دی مشہور ترین مل، آٹے والی مل ناظرین، ماشاءاللہ خوبصورت فلور مل، یعنی کہ پیپسی بوتلاں the agency. ایہہ ناظرین مدینہ سویٹس بیکرز، جی ہاں۔ ہن گل کراں گے حافظ ٹریڈرز سپرے والے بھائی۔ اور آخر تے ناظرین تہانوں دکھاواں گے تاجدار ختم نبوت، مرکز ختم نبوت اختتام۔ ناظرین، مینوں لگدا کہ اج دی جیہڑی ویڈیو آ، جیہڑی اسی غازی آباد دے مشہور ترین مقامات دی تہانوں سیر کروائی آ، پسند آئی ہوئے گی۔ ایہنوں لائک we کرو، شیئر we کرو تے کم از کم اپنے دوستاں نوں جیہڑے اس علاقے دے رہن والے نیں، پردیس دے وچ نیں یا کتے نوکریاں تے گئے آ، تہاڈے رشتے دار آ جیہڑے اس علاقے نوں دیکھنا چاہندے آ، اوہناں نوں ٹیگ کرو، اوہناں نوں ایہدا لنک شیئر کرو تاکہ اوہ وی دیکھ سکن۔ تے اپنی منفی یا مثبت، چنگی یا ماڑی رائے ضرور دے سکدے آ کہ مزید اسی ویڈیو دے وچ کداں دے کنٹینٹ لے کے آئیے، کداں دی تہانوں ویڈیو پسند آ، یا ایہدے وچ اسی مزید کس طریقے دے نال بہتری لے کے آ سکدے آں۔ سانوں دیو اجازت، رب راکھا جی۔